الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دا خطبہ جمعہ جو کہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان اور مقام دے عنوان تے انشاءاللہ ہوئے گا۔ اے مہینہ ذی الحج دا جو اپنے اختتام دی طرف رواں دوائیں، اس مہینے دی 18 تاریخ نو مدینہ المنورہ دے اندر خلیفہ ثالث داماد رسول صلی اللہ علیہ وسلم امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا۔ اس مناسبت نال اج دے خطبہ جمعہ دے اندر میں اپنے عنوان تو ہٹ کے ایدہ بیان لے کے تواڈے سامنے حاضر ہویا۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اونا خوش نصیب لوگاں وچوں نے جنہاں نو میرے رب نے ابتدائے اسلام دے اندر ہی اسلام قبول کرن دی توفیق عطا فرمائی۔ ابتدائی مسلمانہ وچوں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی نے، اور اے اونا خوش نصیب لوگاں وچوں بھی نے جنہاں نو میرے رب نے اسلام قبول کرن تو پہلے بھی بے حیائی، فحاشی، بدکاری اور شراب نوشی تو اللہ نے بچا کے رکھیا کہ جدوں تک حالے شراب حرام نہیں سی ہوئی لوگ انہوں استعمال کر دے پیندے،
لیکن کچھ لوگ ایسے سن جڑے اس وقت بھی جدوں شراب حرام نہیں سی ادوں بھی شراب کولوں بچ دے. انہاں وچوں ایک نام سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا بھی ہے. حضرات سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ انتہائی شرم و حیا دے پیکر اور اتنی کو شرم و حیا کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک موقع تے کہ عثمان کو میں حیا کیوں نہ کراں. عثمان تے او وے جدے کولوں اللہ دے فرشتے بھی حیا کر دے نے. کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دورے داماد عثمان. اور اے جڑا شرف ہے نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا، اے شرف کائنات دے اندر کسے دوسرے بندے نو رب نے عطا نہیں کیتا. کائنات دے اندر کسے انسان نو اے شرف نصیب نہیں ہویا جیڑا شرف سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو رب نے عطا فرمایا. آکھو گے کیڑا شرف ہے؟ کائنات دے اندر انبیاء دنیا تے تشریف لے آئے نے اور نبیاں نے اپنیاں بیٹیاں دے نکاح کیتے نے، نبیاں دے داماد بنے نے، پر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ او شخصیت نے کہ جنہاں نو میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا داماد 2 مرتبہ بنن دی رب نے سعادت عطا فرمائی. اور اے شرف کائنات دی اندر کسے ہور نو حاصل نہیں کہ جیڑا کسے نبی دا دورہ داماد بنیا ہوئے. اے دورہ داماد بنن دی اگر رب نے سعادت عطا کیتی ہے تو سیدنا عثمان رضی اللہ عنہ نو عطا کیتی ہے. حضرات کون سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ کہ جنہ دی وجہ تو اللہ نے 1400 صحابہ دے ایمان دیاں گواہیاں قرآن میں نازل فرمائیاں. کون سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نو میرے پیغمبر علیہ السلام نے برسر منبر و محراب متعدد مرتبہ جنت دیاں بشارتاں عطا فرمائیاں. حضرات آؤ اونا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا میں کچھ تذکرہ تواڈے گوش گزار کرنا چاہنا کیونکہ 18 ذی الحج اونا دی شہادت دا دن ہے اور کئی بد نصیب اور بدبخت ایسے اس دنیا چ موجود نے جیڑے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دے دن عید مناندے نے. عید غدیر دا نام تساں سنیا ہوئے گا. ایک طبقہ پاکستان کے اندر بالخصوص ایسا موجود ہے جیڑے اس دن 18 ذی الحج نو عید غدیر مناندے نے اور دھوکھا قوم نو اے دیندے نے کہ اسی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی خلافت دے آغاز دی خوشی دے طور تے عید غدیر منانے ہاں، جبکہ انہاں دے بڑیاں نے اپنیاں کتاباں چے بات لکھی ہے کہ عید غدیر اصل وچ حضرت عثمان دی شہادت دی خوشی وچ منائی جاندی ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا جشن عید غدیر دے طور تے منایا جاندہ ہے. اگر کوئی سنی جہالت دی وجہ تو اس عید غدیر دا حصہ بنے تے خدا را اے دی حقیقت نو سمجھو. اے کوئی عید نہیں، کوئی خوشی دا دن نہیں، اے تے او دن ہے جدن سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو ظلمن شہید کر دیتا گیا. کوئی قصور نہیں سی، کوئی جرم نہیں سی، کوئی انہاں دا گناہ نہیں سی، صرف اور صرف اس واسطے شہید کر دیتا گیا
کہ اگر ایک خلافت دا دروازہ بند نہ کیتا گیا او وقت دور نہیں کہ پوری دنیا کے اندر اسلام دا جھنڈا بلند نہ ہو جائے. کیونکہ جتنیاں کو فتوحات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر اللہ نے اسلام نو عطا فرمائیاں نے. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جڑے کہ شام دے حضرت عثمان دی طرفوں گورنر حضرت عمر نے مقرر کیتا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے بھی انہاں دی گورنری نو جاری رکھیا. اے حضرت امیر معاویہ بڑھتے چلے جا رہے نے اسلام دے فتوحات دے جناب جھنڈے بلند کرتے چلے جا رہے نے. علاقیاں تے علاقے فتح کرتے چلے جا رہے نے. ہر طرف اسلام دا بول بالا ہو رہا ہے. حتیٰ کہ حضرت عثمان دے دور خلافت دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے سمندر پار جا کے بھی اللہ دے دین اسلام دا جھنڈا بلند کیتا. اس طرح اسلام پھیل رہا ہے. یہودی پریشان ہے کہ اے اسلام انجی پھیلدا رہا تے ساڈا تے نام و نشان مٹ جائے گا. پھر انہاں پوری ایک سازش دے تحت خلافت دا دروازہ بند کرنے واسطے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے خلاف جھوٹے پراپے گنڈے کر کے الزامات لگا کے تہمتان لگا کے لوگاں دا ذہن پراپے گنڈے نال خراب کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف ایک سازش تیار کر کے انہاں نو 18 ذی الحج نو شہید کر دیتا گیا. اے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ایک ایسی شہادت ہے جدے تو بعد ایسا فتنہ دا دروازہ کھلا جیڑا پھر آج تک بند نہیں ہو سکیا. حضرات آؤ اے حضرت عثمان دا تذکرہ سنو. رب دا قرآن اعلان کر رہی ہے. میں اللہ دے قرآن دے چند مقام تو انو سنانا چاہنا. رب دا قرآن 26واں پارا مولا فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. اے جڑی آیت ہے نا ایدی اندر میرے رب نے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا تذکرہ فرمایا ہے. اور اینا صحابہ دے اندر میرے رب نے جنہ شخصیات دا تذکرہ کیتا ہے انہاں چ ایک نام حضرت عثمان رضی اللہ عنہ دے. بلکہ میں چاہنا اے تو پچھلی آیت بھی تو انہوں نال ملا کے قرآن سمجھاواں. رب اپنے نبی دے صحابہ دا تذکرہ کیویں کرتا ہے؟ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. اللہ فرماندے نے اللہ او ذات قرآن سمجھیا جے ذرا. میں قرآن دیاں 2 آیتاں دا ربط
وقت تو آنے سامنے بیان کرنے لگا. اے 26واں پارا سورۃ الفتح دیاں اے آخری آیتاں جے توجہ فرمانا. اللہ فرماندے نے اللہ او ذات ارسل رسولہ جن نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دنیا دے اندر بھیجیا. اللہ کی دے کے بھیجیا؟ فرمایا بالہدا و دین الحق. اللہ نے دین حق تے ہدایت دے کے اپنے پیغمبر علیہ السلام نو بھیجیا. اللہ کا دے لئی بھیجیا؟ فرمایا لیظہرہ علی الدین کلہ، تاکہ میرا نبی اس دین اسلام نو، اس دین حق نو سارے دینہ دے اتے غالب کر دے وے، سارے مذاہب دے اوپر غالب کر دے وے. مذہب اسلام نو میرا پیغمبر تمام مذاہب دے اوپر غالب کر دے وے. وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا. ربا اے جڑے دین اسلام نو غالب کرنے واسطے تو دنیا چ بندے بھیجے او کون سن؟ فرمایا انہاں دا میں تعارف اگلی آیت وچ کروا دیتا ہے. اللہ کی تعارف ہے انہاں دا؟ فرمایا محمد الرسول اللہ صلی اللہ، گونج پہ جا ذرا درود دی صلی اللہ علیہ وسلم. ربا تو دین اسلام نو غالب کنہ لوگاں دے ذریعے اس کائنات وچ کروایا؟ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. میں دین اسلام نو غالب کرنے واسطے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھیجیا. والذین معہ، جڑے میرے نبی دے ساتھی سن انہاں ساتھیاں دے ذریعے بھی میں دین اسلام نو غالب کروایا. اللہ ساتھی کیڑے نے؟ فرمایا اشداء علی الکفار. او میرے نبی دے ساتھی جڑے کافراں واسطے بڑے ہی سخت سن. رحماء بینہم، آپس وچ بڑے ہی رحم دل تے بڑے ہی محبتاں کرن والے سن. اللہ کون سن؟ فرمایا تراہم رکعا سجدا. او سن جنہاں نو تسی رکوع تے سجدے کردیاں ویکھو گے. یبتغون فضلا من اللہ ورضوانا، اور رکوع تے سجدے کر کے اللہ دے فضل تے رب دی رضا نو تلاش کردے نے. ربا انہاں دا تذکرہ صرف قرآن چی کیتا ہی؟ فرمایا نہیں، ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. میں اپنے پیغمبر تے اپنے نبی دے انہاں یاراں دا انہاں صحابہ دا تذکرہ قرآن تو پہلا تورات تے انجیل وچ بھی کر چکے ہاں. اے اول شخصیات نے جنہ دے تذکرے تورات وچ بھی موجود نے، جنہ دے تذکرے انجیل وچ بھی موجود نے، جنہ دے تذکرے سابقہ آسمانی کتاباں وچ بھی موجود نے، اور رب نے قرآن وچ بھی انہاں دیاں عظمتاں بیان فرما دتیاں نے. حضرات ہن آؤ سمجھو، رب کہندا میں انہاں دے ذریعے دین اسلام نو غالب کروایا. اللہ کون کون سن دین اسلام نو غالب کرنے والے؟ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے. دین دا آپ نے بوٹا لگایا، اے پھر جناب بوٹا بڑھیا، پرورش پائی، اے جوان ہویا، بلندیاں تے پہنچیا، اور ہر طرف اسلام دیاں روشنیاں پھیلنیاں شروع ہوئیاں. اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ آئے اور انہوں نے آ کے امت نو ایک جگہ تے جمع کر دیتا، فتنے دے دروازے بند کر دیتے، اختلافات مٹا
دیتے اور اسلام دے غلبے دا دروازہ کھول دیتا. پھر سیدنا عمر فاروق رضی اللہ عنہ آئے, اسلام بڑھتا ہی چلا گیا, اسلام ودتا ہی چلا گیا. کیسر و کسرا جیسیاں سپر پاوراں ٹوٹ گئیاں اور انہاں دے جڑے خزانے نے مال غنیمت بن کے مدینے دے اندر آئے. پھر حضرت عمر فاروق شہید ہو گئے, حضرت عثمان رضی اللہ عنہ دا دور آیا اور اسلام بڑھتا چلا گیا, ودتا چلا گیا, حتیٰ کہ سمندر پار جا کے قسطنطنیہ تک, روم تک اسلام دے جھنڈے بلند ہو گئے. حضرات اے سارے او لوگ نے جنہ دا تذکرہ رب نے قرآن چ کیتا ہے کہ میں انہاں نو اس لئی بھیجیا ہے کہ میرے دین نو سارے دیناں تے غالب کر دین اور دین حق نو پوری دنیا دے اندر پھیلا دین. کیوں جی انہاں پھیلان والیاں چ حضرت ابو بکر موجود نے, حضرت عمر فاروق موجود نے, حضرت عثمان غنی موجود نے, حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہم اجمعین موجود نے, حضرت علی المرتضی موجود نے, حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہم اجمعین موجود نے, حضرت طلحہ و زبیر موجود نے, حضرت سعد و سعید موجود نے, حضرت ابو عبیدہ بن جراح موجود نے, حضرت عبد الرحمن بن عوف موجود نے, میرے نبی دے بدری موجود نے, احد والے موجود نے, خندق والے موجود نے, تبوک والے موجود نے, خیبر والے موجود نے, مکے والے موجود نے, مدینے والے موجود نے, اور میرے نبی دے 1.5 لاکھ صحابہ او جماعت ہے جنہ رب دے قرآن دے مطابق پوری دنیا دے اندر دین اسلام نو غالب کیتا ہے اور دین اسلام دا جھنڈا پوری دنیا چ بلند کیتا ہے. اے میرے نبی دے صحابہ جنہ چو تیسرا نام ہوندہ ہے سیدنا عثمان غنی دا رضی اللہ تعالیٰ عنہ. اور میں ایک تفسیر وچ پڑھے ہے, بعض مفسرین نے لکھی ہے کہ اے جڑا رب نے تذکرہ کیتا ہے نا, والذین معہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ کے نا رب نے اگو کیا ہے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. فرمایا میرے نبی دے صحابہ نے جڑے میرے نبی دے نال رہندے نے, کافراں لئی سخت نے, آپس وچ رحم دل نے, اور رکوع تے سجدے کردے تسی انہاں نو دیکھدے ہو. مفسرین نے بعض نے لکھے ہے والذین معہ تو مراد سیدنا ابو بکر صدیق نے, اشداء علی الکفار تو مراد سیدنا عمر فاروق نے, رحماء بینہم تو مراد سیدنا عثمان غنی نے, تراہم رکعا سجدا تو مراد سیدنا علی المرتضی نے. اوے یہاں تے میرے نبی دے سارے ہی صحابہ مراد نے, اور اگر ایک خاص بھی ہون تے رب نے ایک ترتیب لا دیتی ہے والذین معہ کہہ کے پہلا نمبر ابو بکر صدیق نو دیتا ہے, اشداء علی الکفار کہہ کے دوسرا نمبر عمر فاروق نو دیتا ہے, رحماء بینہم کہہ کے تیسرا نمبر عثمان غنی نو دیتا ہے, اور تراہم رکعا سجدا کہہ کے چوتھا نمبر علی المرتضی نو رب نے عطا فرمایا. ایک کون؟ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ. اے او شخصیت نے جنہاں نو رب نے اتنا خوش نصیبہ شامل کیتا ہے, جنہ دین اسلام نو پوری دنیا دے اندر غالب کیتا ہے. حضرات آؤ میں دساں کون حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. میرے نبی نے آپ جنت دیاں بشارتاں منبر تے بیٹھ کے, منبر تے کھڑے ہو کے میرے پیغمبر علیہ السلام نے دتیاں نے. آپ مدینے دے اندر آئے تے آپ ایک دن نا بیٹھے نے, کچھ پریشان نے, غم زدہ نے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے, اللہ دے نبی پریشان بیٹھے ہو, غم زدہ بیٹھے ہو, کی ہویا ہے, کی بات بنی ہے, مینوں بھی دسو. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان مدینے دے اندر مٹھے پانی دا کوئی کھو ہے, او بھی ایک یہودی دی ملکیت دے اندر ہے. تے مسلمان جڑے نے مالی طور تے کمزور نے, بڑا مہنگا
پانی فروخت کر دے ہو یہودی مسلمانوں نو تے بڑے پریشان نے میرے ساتھی کاش کے کوئی بندہ اے پانی دا کوپ یہودی کلو خرید کے مسلمانوں نو عطا کر دے وے مسلمانوں واسطے وقف کر دے وے میرے پیغمبر علیہ السلام نے اس خواہش دا اظہار فرمایا ہے حضرت عثمان فرماندے نے محبوب جی تسی دعا کرو میں کوشش کرنا حضرت عثمان گئے رضی اللہ تعالیٰ عنہ جا کے یہودی نال گل بات کی تھی تے تقریباً 12,000 تھے اے مطمئن ہو گیا گل بات بن گئی کہ ایک دن پانی تسی لے لیا کرو ایک دن پانی میں لے لیا کرانگا ادھا ادھا ہو گیا ایک دن میری واری ہوئے گی عثمان ایک دن تیری واری ہوئے گی 12,000 درہم دے کے ایک دن دی واری خرید لئی یہودی کلو تے آ کے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو فرماندے نے محبوب جی میں اس یہودی نال گل بات کرایا ہاں ادھا کھو میں اودے کولو خرید لیا ہے ایک دن واری میری ہوئے کرے گی ایک دن واری یہودی دی ہوئے کرے گی اللہ دے نبی تسی اعلان فرما دیو میں اپنی واری والا دن عام مسلمان واسطے وقف کر دیتا ہے انہاں نو آکھو جتن عثمان دی واری ہوئے او دن پانی اتنا زیادہ بھر لیا کرن جڑا اگلے دن ضرورت ہی نہ پوے 2 دناں دا پانی بھر لیا کرن میں فی سبیل اللہ کو وقف کر دیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے صحابہ دے اندر اعلان کر دیتا ہے صحابہ حضرت عثمان دی واری والے دن فری جا کے پانی بھر کے لے آندے نے تے چند دن لنگے نا یہودی پریشان ہو گیا کہ میری واری والے دن کو پانی لین واسطے آندا ہی نہیں سارے عثمان دی واری والے دن پانی لے جاندے نے تے اینو جدو نظر آیا کہ میرا تے معاملہ ہی ختم ہو گیا ہے اے آندا عثمان باقی دا کھو بھی خرید لے گل بات ہوئی 8,000 درہم ہور دیتے 20,000 درہم دے کے سارا کنواں خرید کے مسلمانہ واسطے وقف کر دیتا کنے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آج کئی لوگ اپنی گندیاں زبانہ حضرت عثمان دے خلاف کھول دینے تے پلی دینے نے تنقید عثمان دے کر دینے تے اللہ دی راج 1 روپیہ خرچ کرن دی توفیق نہیں رب دی راج 1 روپیہ خرچ کرن دی توفیق نہیں بلکہ لوکاں نو لٹ کے کھا جاندے نے لوکاں دا مال ہتھیا کے کھا جاندے نے مجلساں دی فیس دے نام تے محفلاں دی فیس دے نام تے لوکاں کو نذرانے کھان والی قوم لوکاں کو فیساں لے کے صحابہ تے تنقید کرنے والی قوم 1 روپیہ رب دی راہ دین دے روادار نہیں تے تنقید ہوتے تے کر دینے جن نے اس وقت 20,000 درہم دا کنواں خرید کے مسلمانہ واسطے وقف کر دیتا اور تو انہوں پتہ ہے کہ آج بھی وہ کنواں موجود ہے آج بھی وہ کنواں اچھا میں ایک گل کر لوں گا ذرا توجہ فرمانا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا خلوص کنا کوئے رب دی راج خرچ کرن دا حضرت عثمان دا خلوص کنا کوئے کیونکہ ساڑھے بزرگ فرمایا کرتے سن مولانا خالد گرجاکی کہو رحمت اللہ علیہ وہ آندے ہوندے سن خلوص نو بھاگ لگ دینے کنو بھاگ لگ دینے جنہ بندہ مخلص ہو جائے رب اونا شرف قبولیت زیادہ عطا فرما دینے گل کو سمجھ آئی کہ نہیں آئی ہن حضرت عثمان دا خلوص ویکھو کنا کوئے 1400 سال گزر چکے نے آج بھی وہ کنواں موجود ہے آج بھی اتھو پانی استعمال ہو رہے ہیں اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا صدقہ جاریہ آج بھی موجود ہے آج بھی وہ موجود ہے اللہ اللہ صدقہ جاریہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی حضرات میرے پیغمبر علیہ السلام نے آ کے دسیا محبوب جی او کنواں سارا خرید کے مسلمانہ لئے وقف فرما چھڑے ہے
تے میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے آپ دعا کرنے اللہم ارض بے عثمان ارشا والیا عثمان نے مینو خوش کر دیتا ہے تم یہ دے راضی ہو جا اللہ عثمان دے راضی ہو جا اور آپ فرماندے نے عثمان جا تینو جنت دیاں بشارتا اللہ تینو جنت عطا فرمائے گا میرے پیغمبر علیہ السلام نے جنت دی بشارت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے دی تھی اور کوئی ایک باری نہیں دی تھی آؤ ذرا میں آگے لے چلا بڑا مشہور واقعہ ہے جنگ خندق دے موقع جنگ تبوک دے موقع تھے میرے پیغمبر علیہ السلام نے صحابہ دے اندر اعلان کیتا سارے صحابہ بیٹھے نے آپ فرماندے نے دشمن بڑا طاقتور ہے اور دی تعداد بھی زیادہ ہے تے اس دفعہ سارے میدان جنگ دے اندر جہاد کرنے واسطے جان گے کوئی پیچھے نہیں رہے گا جوان بوڑھے اور جتنے بھی نے جنہوں کوئی شرعی عذر نہ ہوئے کوئی معذور نہیں باقی سب جان گے کوئی پیچھے نہیں رہے گا کیونکہ دشمن بڑا طاقتور ہے اور میرے پیغمبر فرماندے نے دوجی گل لے مال دی بھی ضرورت ہے اسلحے دی بھی ضرورت ہے لہذا تعاون جنہ زیادہ تو زیادہ جہاد واسطے کر سکتے ہو کرو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھے اعلان کیتا آندے نے محبوب جی میں اللہ دی راہ دے اندر 100 اونٹ سادو سامان سمیت دینا وا کنا 100 اونٹ اور کلا اونٹ نہیں اونٹ دے اتے جیڑا مال لدیا وہ بھی نالی 100 اونٹ آج دا صاحب لاؤ ہاں ایک اونٹ کٹ تو کٹ کنے کو دا ہوندہ ہے کوئی 4-5 لاکھ دا دے ہوندہ ہے نا کٹ تو کٹ ماڑا جا بھی کوئی لا لو کیوں جی 4-5 لاکھ دا بھی اگر ایک اونٹ ہوئے تے 100 اونٹ کنے دا بنے ہیں اے صاحب لا لیا جے ذرا تے آج جڑیاں زبانہ پرل پرل کر کے حضرت عثمان دے خلاف کھول دیو انہاں نو لگام دے لیا جائے ایویں نہیں سی میرے نبی نے آکھیا تسی ایک مٹھی پر جاؤ جیڑے میرے صحابہ نے رب دی راہ دے اندر دیتے نے تسی سونے دا پہاڑ دے کے بھی اس مٹھی پر جوما دا مقابلہ نہیں کر سکتے کون میرے نبی دے صحابہ سیدنا عثمان ساو سماعت دین دا اعلان کرنا تے میرے پیغمبر علیہ السلام نے جدو اس 100 اونٹ دا اعلان سنیا آپ نے دعا فرمائی اللہ عثمان نال راضی ہو جا اللہ عثمان دے خوش ہو جا اللہ عثمان نو اپنی جنت دا داخلہ عطا فرما دے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے بہ گئے میرے نبی نے پھر اعلان کیتا فرمایا اور بھی سامان چاہیے حضرت عثمان پھر کھڑے ہو گئے آمدے نے محبوب جی 200 اونٹ سادو سامان سمیت ہور دین دا اعلان کرنا وہاں کنے ہو گئے 100 پہلا تے 200 ہور کنے ہو گئے 300 ہو گئے اللہ دے پیغمبر علیہ السلام نے پھر جنتی بشارت عطا فرمائی پھر حضرت عثمان واسطے اللہ دی رضا دی دعا فرمائی حضرت عثمان پھر بیٹھ گئے میرے پیغمبر پھر اعلان کرتے ہیں لوگو اٹھو اللہ دی راہ دے اندر خرچ کرو سواریاں بھی چاہیے نے اسلحہ بھی چاہیے سامان بھی چاہیے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو پھر کھڑے ہو جاندے نے آندے نے محبوب جی 300 اونٹ سادو سامان سمیت ہور دین دا اعلان کرنا وا پہلا کنے ہوئے سن 300 ہون 300 پھر دیتے کنے ہو گئے 600 او کیڑا مائی دا لالے جیڑا ایک جگہ تے بے کے 600 اونٹ سادو سامان سمیت رب دی راج وقف کر چھڑے گا 600 اونٹ اوے آج دا صاحب لاؤ تے کروڑاں روپیہ بند ہے کروڑاں روپیہ ایک جگہ تے ایک وقت حضرت عثمان نے کھڑے ہو کے رب دی راج دین دا اعلان کر دیا اور ایک روایت میں پڑھے ہے ایتھے تے ایک روایت 600 اونٹ دا تذکرہ ہے ایک روایت چاہندے میرے نبی اعلان کر دے گئے حضرت عثمان اٹھ کے اعلان
اونٹ دین دا کر دے گئے، میرے نبی دعا کر دے گئے۔ حضرت عثمان نے ایک کوئی تان تے کھلو کے 900 اونٹ ساد و سامان سمیت اور 100 گھوڑا اللہ دی راہ دے اندر وقف فرما دیتا۔ 900 اونٹ تے 100 گھوڑا تے اللہ دے پیغمبر فرماندے نے سواریاں تے بڑیاں ہو گئیاں نے۔ اچھا ایک اور میرے نبی نو حضرت عثمان اعلان کر رہے ہیں نا، اللہ دے نبی تعاون دی اپیل کر رہے ہیں، کہہ رہے ہیں تعاون کرو، تے حضرت عثمان اٹھ کے دیر اللہ دے نبی نو کہہ رہے ہیں میں آئینہ دینا آئینہ دینا آئینہ دینا۔ کوئی چلا اج کہہ سکتا ہے او جی اعلان ہی کیتا سی، کیڑا کوئی دتا سی؟ یہ سمجھدا جویں دا میں فراڈیاں ہو رہے وہ بھی انج دے سن، یہ سمجھدا جویں دا میں دھوکھے باز ہو رہے وہ بھی انج دے سن۔ اور میرے پیغمبر نو حضرت عثمان تے یقین سی، عثمان نے جو منہوں کر دیتا ہے وہ میرے گھر پہنچ چکے ہیں۔ 900 اونٹ دیتا، 100 گھوڑا بھی دیتا۔ تے نبی پاک فرماندے نے سواریاں تے بڑیاں ہو گئیاں نے، ہن پیسے بھی چاہیے نے، سامان خریدن واسطے کو درہم و دینار بھی چاہیے نے۔ حضرت عثمان رضی اللہ عنہ ویکھیا جنت دیاں بشارتاں ملدیاں نے پیاں، نبی پاک دیاں دعاواں ملدیاں نے پیاں، میں پیچھے نہ رہ جاواں۔ کیوں جی 900 اونٹ جو دیتا، 100 گھوڑا دیتا، کنی بار میرے نبی نے جنت دی بشارت دیتی ہوئے گی اور کنی بار دعا کیتی ہوئے گی، اللہم ارزق عثمان، اللہم ارزق عثمان، اللہ عثمان تے راضی ہو جا، اللہ عثمان تے راضی ہو جا۔ تے میرے پیغمبر علیہ السلام فرمایا پیسے بھی چاہیے نے۔ حضرت عثمان گھر دے اندر گئے، دینار ایک ہوندا ہے درہم، ایک ہوندا ہے دینار، درہم ہوندا ہے چاندی دا تے دینار ہوندا ہے سونے دا۔ پتا جے کہ نہیں تانوں کتھوں پتا، نہ تساں درہم دینار کدھرے ویکھے تے نہ تساں پڑھے، ویکھے تے اساں بھی نہیں پر ہاں پڑھے نے حدیث دیاں کتاباں، جس وقت سانوں پتہ ہے تساں پڑھے بھی نہیں تے ویکھے بھی نہیں، تانوں تے جم دیاں او چوانی تے دیانی تے روپیہ تے ہون 75 روپیے تے 1000 روپیہ جدی وہ کدی کو نہیں رہ گئی، اس پیچھے لا چھڑیا نا تانوں۔ کدی اسلام دی کرنسی سی سونا تے چاندی، سونا تے وہ اسلام دی کرنسی درہم تے دینار سی، اے یہودیاں دی سازش ہے، اونا تانوں ٹگے ٹنڈ پیچھے لا چھڑیا ہے۔ لوگ کاغذاں دے روپیے لے پھرو، لاکھ روپیہ لے کے بازار ٹر جاؤ تے نظر ہی نہیں آوندا لگا کتھے ہے۔ لاکھ روپیہ لے کے ٹر جانا بازار، ایک دو شیواں خریدو تے لاکھ روپیہ کیوں جی مک جاندا ہے۔ آ گھر دا مہینے دا راشن خریدن جاؤ تے 50,000 لگ جاندا ہے، وہ نہیں نظر آوندا۔ او انجی گل ہے کہ میں کو ود پہ بیان کرنا، کدی اسلام دی کرنسی درہم و دینار سی، درہم چاندی دا، دینار سونے دا، اور دینار دا وزن پتا کنا سی؟ 4.5 ماشے سونا، 4.5 ماشے سونا۔ اوے 20 دینار ہوندے سن تے 7.5 تولے سونا بن جاندا سی، کیونکہ 20 دیناراں تے زکات فرض ہو جاندی سی۔ اچھا بہرحال حضرت عثمان گئے رضی اللہ تعالیٰ عنہ، تھیلی لئی 1000 سونے دے دینار تھیلی چ پائے، کنے 4.5 ماشے دا ایک ہوئے تے 1000 کنے کلو سونا بن گیا۔ اے 1000 دیناراں دی تھیلی بھری تے لیا کے میرے پیغمبر علیہ السلام دی چولی دے اندر انڈیل دی تھی۔ میرے پیغمبر علیہ السلام انج کر کے بوک بھرتے نے، انج اتا کر کے تھلے سٹتے نے، انج بوک بھر کے اتا کر کے تھلے سٹتے نے، تے نال میرے نبی فرماندے جاندے نے اللہم ارزق عثمان، اللہم ارزق عثمان، اللہم ارزق عثمان، عرشاں والیا عثمان تے راضی ہو جا، اللہ عثمان تے راضی ہو جا۔ تے میرے پیغمبر فرماندے نے عثمان اج تو بعد اگر تو کوئی نیکی دا کم نامی کرے تیری نجات واسطے ایوئی نیکی کافی ہو چکی ہے۔ آج حضرت عثمان غنی رضی اللہ تعالی، کون عثمان غنی
رضی اللہ تعالیٰ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن نا آپ تشریف لے گئے ایک باغ دے اندر. صحابہ فرماندے نے چپ کر کے نبی پاک اٹھے, مشکات وچ روایت موجود ہے صحیح سند دے نال, چپ کر کے اٹھے تے آپ نکل گئے تے تھوڑی دیر لنگھی تے اساں ویکھیا نبی پاک واپس نہیں آئے تے اسی پریشان ہو گئے تے لبن لگ پے کہ نبی پاک کتھے گئے نے. تے ڈر سانو اے سی کہ نبی علیہ السلام نو کوئی دشمن نقصان نہ پہنچا دے وے, نبی پاک نو کوئی دشمن تکلیف نہ پہنچا دے وے, اس گل دا ڈر سی, اور سانو ٹینشن کوئی نہیں. تے حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ اے بھی لبن ٹھرے, حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ اے سارے لبن ٹھرے. اچھا جیڑا واقعہ میں سنانا چاہنا او دے راوی حضرت ابو موسیٰ اشعری نے. کون ہے؟ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ. اچھا اے واقعہ ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک باغ تشریف لے گئے, اس باغ وچ ایک کنواں تے کنویں دی منڈیر تے جا کے میرے نبی لتاں وچ لمکا کے نا تے بیٹھ گئے تے دروازے تے حضرت ابو موسیٰ اشعری فرماندے نے میں آکھیا محبوب جی اج تہاڈا دربان میں نہ بن جاواں, فرمایا تو بن جا. تے دروازے تے حضرت ابو موسیٰ اشعری کھڑے ہو گئے تے حضرت ابو موسیٰ فرماندے نے تھوڑی دیر گزری, دروازے تے دستک ہوئی, میں پوچھیا کون ہے؟ جواب ملیا ابو بکر صدیق. تے فرماندے نے تسی ٹھہرو میں اللہ دے نبی کولوں اجازت لے کے آؤنا, جے رب دے نبی نے اجازت دیتی تے میں دروازہ کھول دیواں گا. میں نبی پاک نو جا کے آکھیا سونیا ابو بکر صدیق آئے نے, فرمایا افتح لہ وبشرہ بالجنہ, اے ابو موسیٰ دروازہ کھول دے تے انہوں جنت دی بشارت بھی دے دے. دروازہ کھول دے تے ابو بکر نو جنت دی بشارت بھی دے دے. جنت دی بشارت ملی, اندر چلے گئے, میرے نبی دے نال جا کے تے کنویں دی منڈیر تے بیٹھ گئے. تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوئی, میں پوچھیا کون ہے؟ جواب ملیا عمر ابن خطاب. آندے نے ٹھہرو میں نبی پاک کو اجازت لے کے آواں. نبی علیہ السلام نے آکھیا محبوب جی عمر ابن خطاب تشریف لے آئے ہیں. فرمایا افتح لہ وبشرہ بالجنہ, دروازہ کھول دیو جنت دی بشارت بھی دے دیو. فرماندے نے میں دروازہ کھولیا, میں کیا عمر جی جنت دی مبارک ہوئے. اللہ دے نبی نے فرمایا تانوں بھی رب جنت عطا کرے گا, جنت دی خوشخبری ہے. حضرت عمر بھی جا کے حضرت ابو بکر دے نال کنویں دی منڈیر تے بیٹھ جاندے نے. فرماندے نے تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوئی, میں پھر پوچھیا جی کون ہے؟ جواب ملیا عثمان بن عفان. میں عثمان بن عفان. آندے نے جی ٹھہر جاؤ میں اللہ دے نبی کو اجازت لے کے آواں. نبی پاک نو پوچھیا اللہ دے نبی عثمان آ گئے ہیں. فرمایا افتح لہ وبشرہ بالجنہ الا بلوا تصیبہ. اے ابو موسیٰ عثمان لئی بھی دروازہ کھول دیو تے عثمان نو آکھو اللہ توانو ایک مصیبت چ پائے گا, رب توانو ایک آزمائش چ پائے گا, اللہ ایک بلوا تواڈے تے لے آئے گا, رب تواڈے تے ایک مصیبت لے آئے گا. تسی صبر کرو گے اللہ توانو جنت دیاں بشارتاں عطا, اللہ توانو جنت عطا فرمائے گا. توانو بھی جنت دی بشارت ہے. دروازہ کھولیا جنت دی بشارت دیتی. حضرت عثمان اندر گئے تے کنویں دی منڈیر تے نبی پاک والی سائڈ تے ہن جگہ نہیں بچی تے سامنے والی سائڈ تے حضرت عثمان بھی کنویں دی منڈیر تے بیٹھ گئے لتاں وچ لمکا کے. صحابہ فرماندے نے اساں ایس ترتیب تو حساب لگایا کہ نبی علیہ السلام دے نال ابو بکر دفن ہون گے, ابو بکر دے نال عمر دفن ہون گے, لیکن عثمان سامنے دفن ہون گے. اور آج بھی اوہی ترتیب ہے جتھے میرے نبی لیٹے نے نال ابو بکر لیٹے نے نال عمر فاروق لیٹے نے, حضرت عثمان بالکل سامنے جنت البقیع دے اندر آرام فرما رہے ہیں. میرے نبی نے کنویں دی منڈیر تے بہ کے ابو بکر رضی اللہ عنہ جنت دی بشارت, بولو سارے بولو, حضرت عمر فاروق نو جنت دی بشارت دیتی, حضرت عثمان نو جنت دی بشارت. ہن ساری دنیا پیٹ پیٹ کے مر جائے
इन्हां तिन्नां नूं जन्नत चों कढा सकदी नहीं, कढा सकदी। इन्हां नूं मेरा नबी जन्नत च वड़ गया, इन्हां नूं दुनिया दी कोई ताकत जन्नत चों नहीं निकाल सकती। भावें लख लोकी बकवास करन, कुत्तियां वांगू भौंकन, पर इन्हां नूं जन्नत चों निकलवाना ते दूर दी गल है, इन्हां दी शान च जरा बराबर फर्क भी पा सकदी। और चन्न वाल मुंह करके थुकन वाले दा मुंह किदा गंदा हुंदा है? चन्न दा कुछ बिगड़दा है? इन्हां दा कुछ नहीं बिगड़ सकता। और इंशाअल्लाह जब तक साडे वर्गे फकीर मौजूद ने, असी इन्हां दी अजमतां दे झंडे बुलंद करते रहांगे इंशाअल्लाह। इन्हां वाल उठन वाली हर गंदी जुबान दा असी दिफा करते रहांगे इंशाअल्लाह। कौन? हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु। मेरे पैगंबर ओहद ते मैदान दे अंदर जिहड़ा पहाड़ है ना, जिन्हों ओहद दा पहाड़ जबले ओहद कहंदे ने, अल्लाह तुहानू सारे नूं वेखना नसीब करे। मैं वेखिया, तुहानू भी रब खा छड़े। उस ओहद पहाड़ ते मेरे नबी चढ़े ने, नाल अबू बकर सिद्दीक भी ने, नाल उमरे फारूक भी ने, नाल उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु भी। ओहद पहाड़ ते चढ़े ना, ओहद पहाड़ हरकत करन लग पिया, ओहद पहाड़ हिलन लग पिया। एडे अजीम हस्तियां ओहद पहाड़ इन्हां दी अजमत दा जनाब मुतहम्मिल नहीं हो सकिया, हिलन लग पिया। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने ओहद पहाड़ उत्ते पैर मारिया। की मारिया? पैर मारिया। ते आप फरमांदे ने, उस वक्त ओहद ठहर जा, ओहद ठहर जा, ना हिल। फ़इन्नमा अलैका नबियुन व सिद्दीकुन व शहीदान। फरमाया ओहद ठहर जा, अज तेरे उत्ते एक अल्लाह दा नबी खड़ा है, एक अबू बकर सिद्दीक खड़ा है, ते दो शहीद खड़े ने। कौन खड़े ने? दो। अच्छा, एक अल्लाह दे नबी हो गए, एक अबू बकर सिद्दीक हो गए। इन्हां दुआं दा नाम तो मेरे अल्लाह दे नबी ने वखरा ले लिया ना, अपना भी ले लिया ते अबू बकर सिद्दीक दा भी ले लिया। ते दो शहीद केड़े केड़े होए वाला? एक हजरत उमर, एक हजरत उस्मान। ते शहीद किथे ने? बोलो शहीद किथे ने? सारे बोलो शहीद किथे ने? रब शहीदां दे बारे की आंदा है? वला तकूलू लिमन युक्तलू फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउन वलाकिन ला तशऊरून। फरमाया जेड़े अल्लाह दी राह दे अंदर शहीद हो जांदे ने, उन्हां नूं आम मुर्दे ना आखो, ओ ते जिंदा ने। अल्लाह किथे जिंदा ने? फरमाया तुसी उन्हां दी जिंदगी नूं नहीं समझ सकदे। अल्लाह क्यों नहीं समझ सकदे? दूसरा कुरान दा मुकाम, वला तहसबन्नल्लज़ीना कुतिलू फी सबीलिल्लाहि अमवाता बल अहयाउन इंदा रब्बिहिम इंदा रब्बिहिम। सारे बोलो इंदा रब्बिहिम, इंदा, ओए ऊंची बोलो, इंदा रब्बिहिम युरज़क़ून। फरमाया जेड़े अल्लाह दी राह दे अंदर कत्ल कर दिते जांदे ने, जेड़े शहीद हो जांदे ने, ओ आम मुर्दियां वांगू मुर्दे नहीं है, बल्कि ओ जिंदा ने। अल्लाह दुनिया च जिंदा ने? फरमाया नहीं। अल्लाह किथे जिंदा ने? फरमाया इंदा रब्बिहिम युरज़क़ून। ओ अपने रब दे कोल जन्नतां दे अंदर जिंदा ने, उथे रिज़्क दिते जांदे ने। फिर मैं क्यों ना कहा हजरत उमर फारूक शहीद ने? किथे ने? और जिन्हां दा ईमान है किथे ने? हजरत उस्मान गनी शहीद ने? किथे ने? जन्नत विच ने। अलीउल मुर्तजा शहीद जन्नत विच ने, हसन शहीद जन्नत विच ने, हुसैन शहीद जन्नत विच ने, हजरत अमीर हमजा शहीद जन्नत विच ने, बदर दे मैदान विच होने वाले शहीद जन्नत विच ने, ओहद दे 70 शहीद जन्नत विच ने। और मेरे नबी दे जिन्ने सहाबा शहीद होए ने, रब्बे जुल जलाल दी कसम कुरान कह रहा वो सारे रब दी जन्नत विच ने। हजरत उस्मान किथे ने? सारे बोलो किथे ने?
ہن کتے بھونکدے رہن ہاں کتے سارے بولو بھونکدے رہن ہاں عثمان کتھے نے جنت میں قرآن کہہ رہے ہیں میرے نبی نے کہا شہید ہے عثمان میرے نبی نے حضرت عثمان نو کی آکھے ایتھے اے جی اپنے انو نواز دے سن یہ کرتے سن وہ کرتے سن اور یہودیاں دے پراپے گنڈے دا شکار ہو کے تو عثمان دے تہمت لگانے عبداللہ بن سبا یہودی عبداللہ بن سارے بولو اوے انہاں دا یار جے انہاں دا یار جے اب پٹن والیاں دا یار جے یہ انہوں مومن آندے تھے پر عبداللہ بن سبا یہودی اسلام دا لبادہ اوڑھ کے آیا انہیں آ کے سارے کوفے دے تے بصرے دے چوراں تے ڈاکوانوں کٹھیاں کر کے ایک جماعت بنائی اور انہاں دی ذہن سازی کی تھی اور اس ذہن سازی وچ انہیں انہاں نوں آکھیا کہ حضرت عثمان نے تے حضرت علی دی خلافت کھوئی ہے یہ ذہن کنے دیتا یہودی نے سارے بولو کنے دیتا عبداللہ بن سبا یو اٹھاؤ پیر عبد القادر جیلانی دی کتاب غنیات الطالبین پڑھو اہل تشیدیاں بعد کتاباں جو نہ اقرار کیتے باقاعدہ اے آج دے آندے نے اسی نہیں ماندے انہاں دے نام منن دی کیڑی گل ہے انہاں دے بڑے لکھ گئے نے انہیں آ کے باقاعدہ ذہن دیتا کہ حضرت علی مولا مشکل کشا خدا نے یہ ذہن کنے دیتا کہ حضرت علی دے خدا تے مشکل کشا ہوندا عبداللہ بن سبا یہودی نے خلافت چھن جان دا ذہن کنے دیتا عبداللہ بن سبا یہودی نے اور حضرت علی دی محبت لوکاں نو حضرت عثمان دے خلاف کر کے انہاں دے قتل دا منصوبہ کنے بنایا عبداللہ بن سبا یہودی نے حضرت علی حضرت طلحہ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ دے نامہ دے مختلف جگہ تے خط کنے لکھے عبداللہ بن سبا یہودی نے جی تو حضرت علی نو پوچھیا گا جی تہاں سانو خط لکھے نے اسی تاں آیا انہاں کہا میرے فرشتیاں نو بھی نہیں پتا میں تے لکھیا ہی نہیں کوئی خط تانوں حضرت طلحہ نو آندے تہاں سانو خط لکھے نے اسی تاں آیا انہاں کہا مینوں پتہ ہی نہیں میں کیڑا خط لکھے ہے حضرت زبیر نے پوچھا تو خط لکھا فرمایا لگا میں تو کوئی لکھیا ہی نہیں اس ظالم یہودی نے خود انہاں دی طرف منسوب کر کے خط بھیج کے ایک پراپیگنڈا تیار کر کے ایک ماحول بنا کے حضرت عثمان دے خلاف شہادت دا سبب پیدا کیتا اے آج جیڑا بھی ذہن ہے نا خلافت چھن گئی حصہ کھا گئے تے نبی پاک نے دوبارہ آنے واپس آئے نے آ جانے علی خدا نے وسیع رسول اللہ یہ آندہ ہے ہر نبی دا ایک وسیع ہویا ہے تے اللہ دے نبی دا بھی تے کو وسیع ہے آندہ ہے حضرت علی اللہ دے نبی دے وسیع نے اے وسیع رسول اللہ والا زین بھی اے بھی اس ظالم یہودی عبداللہ بن سبا نے دیتا اور آج اے سنی بھی دا شکار ہو گئے نے بھئی اسی سارے سنی ہیں نا اہل تشہید مقابلے دے اندر اسی سارے کون ہیں سنی ہیں پاہمیں کو اہل حدیث ہے پاہمیں کو اہل سنت والجماعت ہے کو حنفی ہے دیوبندی ہے بریلوی ہے اے سارے نو اونا دے مقابلے جو کیا کیا جاندہ ہے سنی اور الحمدللہ اسی سنی ہیں کہو انشاءاللہ اور ساڑھے نا وڈا کیڑا سنی ہے سنی آندے نے سنت عمل کرنے والے نو سنی کنو آندے نے سنت الحمدللہ سنت ساڑھے گولے محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم اسی سنیاں آج بعض سنیاں دا بھی اکثر سنیاں دا بھی دماغ خراب ہو گیا پراپے کرنے دا شکار ہو گئے اور لوگوں حق نو پہچانو حق کوئی ہو رہے جیڑا تسی لئی پھر دے ہوئے کچھ ہو رہے کون حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ میرے نبی گئے عمرہ کرنے واسطے وجہ بیت رضوان عثمان وجہ بیت رضوان عثمان حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ
جیڑے بیت رضوان دا سبب بنے میرے نبی کہے عمرہ کرنے واسطے. مکے والے آکھیا تسی نہیں مکے جو وڑ سکتے. میرے نبی حدیبیہ دے مقام تے ڈیرے پا لے. آپ نے فرمایا عثمان جاؤ ذرا انہاں نال جا کے گل بات کرو. میرے نبی نے عثمان نو اپنا سفیر بنا کے بھیجیا. کی بنا کے بھیجیا؟ سفیر. سارے بولو کی بنا کے بھیجیا؟ سفیر رسول عثمان. حضرت عثمان میرے نبی دے سفیر گئے. جا کے آندے نے بھائی اسی صرف عمرہ کرنا آئے ہیں, اسی جنگ کرن نہیں آئے, سانو نہ روکو, اسی عمرہ کر کے واپس چلے جائیں. اور کہنے لگے عثمان تیرے نہ ساڑھے تجارتی معاملات نے تعلقات نے, تو آیا تو کر ہاں عمرہ, تیرے نبی نو نہیں ہوں آسان دینا. تو آ گیا نا تو عمرہ کر لے, تیرے نبی نو آسان نہیں ہون دینا. تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ والمو کر کے فرماندے نے, او بیت اللہ تیری عظمت بڑی ہے, تیری شان بڑی ہے, تیرا مقام بڑا ہے, تیرا مرتبہ بڑا ہے. میں آیا میرا جی کرتا ہے میں تیرا طواف کرا, مقام ابراہیم تے نماز پڑھا, صفا مروہ دی سعی کرا, پر سن لے جب تک میرے نبی آ کے تیرا طواف نہیں کریں گے عثمان بھی تیرا طواف کرنے واسطے تیار نہیں ہوئے گا. آج عثمان رضی اللہ ہو. اے حضرت عثمان مطلب پرست نہیں, حضرت عثمان موقع تو فائدہ اٹھان والے نہیں. جب تک میرا نبی نہ آوے عثمان بیت اللہ دا طواف نہیں کر سکتا, عثمان صفا مروہ دی سعی نہیں کر سکتا. اللہ اللہ. انہاں کیا حلا تو نہیں کرنا تے بہ جا پھر تے, ہاں تینوں بھی واپس نہیں جان دینا. اوترو شیطان نے مشہور کر چھڑیا کہ عثمان جڑا واپس نہیں نہ آیا عثمان نو مکے والیا شہید کر دیتا ہے, قتل کر دیتا ہے. تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم درخت دے تھلے بیٹھے ہیں. اور درخت بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اتھوں نو پٹوا دیتا کیونکہ لوگ انہوں متبرک سمجھ کے تے اوتھے جان لگ پے. تے حضرت عمر نے وہ درخت پٹوا دیتا کہ ابھی شرک شروع نہ ہو جائے. تے اس درخت دے تھلے میرے پیغمبر بیٹھے نے. فرمایا بلال اعلان کرتے ہو, 1400 صحابہ موجود نے, انہاں نو اعلان کرتے ہو. اللہ دے نبی کی اعلان کرتے ہیں؟ فرمایا انہاں نو سارے نو اکٹھیاں کرو. اکٹھے ہو گئے. جی اللہ دے نبی. فرمایا مینوں خبر ملی ہے عثمان نو شہید کر دیتا گیا ہے. تے اللہ دے نبی ہن کی حکم ہے؟ فرمایا میں جب تک عثمان دے قتل دا بدلہ نہ لواں ایتھوں واپس نہیں جاواں گا. میرے ہاتھ تے بیعت کرو, اساں عثمان دے خون دا بدلہ لینا ہے. اور کون عثمان جدے خون دا بدلہ لین واسطے میرے نبی نے 1400 صحابہ کو بیعت لئی ہے. صحابہ بیعت کرتے جا رہے ہیں. کیڑی گل تے؟ موت دی بیعت کرتے جا رہے ہیں, شہادت دی بیعت کرتے جا رہے ہیں, عثمان دے خون دا بدلہ لین دی بیعت کرتے جا رہے ہیں. اساں عثمان دے خون دا بدلہ لینا ہے. 1400 صحابہ نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی دی ہے. تے بیعت کرتے جا رہے ہیں. جدو 1400 صحابہ نے بیعت کر لئی, میرے نبی نے اپنا دوجا ہاتھ اتے رکھیا. آپ فرماندے نے لوگو اے ہاتھ میں محمد دا صلی اللہ علیہ وسلم, اے 1400 صحابہ تواڈے ہاتھ پر, تے اے ہاتھ میں عثمان دی طرفوں رکھ رہے ہیں. اے ہاتھ کی دی طرفوں رکھ رہے ہیں؟ میرے نبی نے اپنے ہاتھ نو کیدا ہاتھ قرار دیتا؟ عثمان دا. حضرت عثمان فرماندے نے اودو بعد پھر میں اپنا ہاتھ شرمگاہ نو نہیں لگن دیتا. اے نا میں حیا کیتا جدو میرے نبی نے فرمایا اے ہاتھ عثمان دا, میں رکھ رہا ہاں اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دے کے. جدو 1400 صحابہ دے ہتھاں اوپر میرے نبی نے اپنا ہاتھ رکھ کے اور آکھیا کہ اے ہاتھ عثمان دا, تے میرا رب آسمان تو فرماندے نے ید اللہ فوق ایدیہم, اے میرے محبوب جی تھلے تواڈا ہاتھ ہے, اتے 1400 صحابہ دے ہاتھ نے, اتے تواڈا ہاتھ عثمان دی طرفوں ہے. تے مینوں رب نو اے عمل ایڈا پیارا لگا ہے, میں رب اعلان کرنا ید اللہ فوق ایدیہم, انہاں 1400 دے ہتھاں دے اوپر میں رب دا ہاتھ ہے. انہاں 1400 دے ہتھاں اوپر کدا ہاتھ ہے؟ میں اللہ دا ہاتھ
ہے اللہ پھر تو کی اعلان کرنا چاہ رہے ہیں؟ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم۔ فرمایا سونیا جنہ 14 سونا ہے تو آٹے ہاتھ پر ہاتھ رکھ کے بیعت کی تھی ہے، میں اللہ اعلان کرنا اے سارے مومن نے تے میں انہاں سارے مومناں تے راضی ہو گیا ہاں۔ اے سارے مومن نے تے انہاں سارے مومناں تے میں راضی ہو گیا۔ اوے اے بیعت کدی خاطر ہوئی؟ حضرت سارے بولو حضرت جی دی خاطر بیعت ہوئی رب آندا اے سارے کرن والے مومن نے تے جی دی خاطر ہوئی او مومن نہیں۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ جنہ بیعت کی تھی او سارے رب آندے مومن نے تے جی دے واسطے بیعت ہوئی او مومن نہیں۔ کمال دیاں گلاں کر دے۔ اور جدے ہاتھ نو نبی اپنا ہاتھ قرار دے وے آ میرا ہاتھ عثمان والو اے میرا ہاتھ معاذ اللہ او کو بے ایمان سی۔ جدے ہاتھ نو نبی اپنا ہاتھ قرار اپنے ہاتھ نو جدہ ہاتھ رب دا نبی قرار دے رہا او معاذ اللہ کو بے ایمان سی۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام بیٹھے نے تے ایک منہ ٹک کے سامنے لنگیا چادر انہیں منہ تے لپیٹی۔ آپ فرماندے نے اے بندہ جڑا جا رہا ہے نا فتنیاں دے دور وچ ہدایت تے ہوئے گا۔ اے بندہ جڑا جا رہا ہے فتنیاں دے دور وچ، اس روایت دا میں ذمہ دار اللہ دی رحمت نال مشکات وچ موجود ہے، میں انشاءاللہ وخان واسطے حاضر ہوں۔ فرمایا آ جڑا منہ ٹک کے جا رہا ہے جدوں فتنیاں دا دور آئے گا تے اے ہدایت تے ہوئے گا۔ ایک صحابی اٹھے انہوں نے ہر ویلے تڑپ رہی سی پتہ تے کریے اللہ دے نبی بشارت کی دے متعلق دے رہے ہیں۔ جا کے نا انہوں کھلار لیا تے منہ تو کپڑا لایا تے ویکھیا تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے انج منہ کر کے نا نبی پاک ول آندے نے اللہ دے نبی انہاں دے بارے ہی آکھیا جے؟ فرمایا ہاں انہاں دے بارے ہی آکھیا ہے۔ کی آکھیا ہے؟ جدوں فتنیاں دا دور ہوئے گا ادوں یہ کدے تے ہوئے گا؟ پھر میں کیوں نہ کہاں جدو فتنیاں دا دور آیا اور حضرت عثمان دا 40 دن پانی بند کیتا گیا، اونا دے گھر دے دوالے محاصرہ کیتا گیا اور انہاں نو کھان پین پہنچن نہ دتا گیا، اور آخر کار 18 ذی الحج نو انہاں دے اس گھر وچ محصور نو شہید کر دتا گیا۔ اس ویلے حضرت عثمان میرے نبی فرماندے نے ہدایت اوپر ہے۔ کدے اوپر ہے؟ سارے بولو کدے اوپر ہے؟ آ جڑے بدبخت آندے نے نا حضرت عثمان دی اپنی وجہ تو شہادت دا سبب بنیا، کئی بدبخت ایسے بھی ہیں اللہ اہو جے عالماں نو جاہلاں نال شامل کر چھڑے جڑے ایڈے پاگل دے پتر نے آندے نے حضرت عثمان دی اپنے کماں دی وجہ تو ہی شہید ہوئے نے۔ اور ظالماں میرے نبی کہہ رہے نے اے اس وقت ہدایت تے ہوئے گا جڑا ہدایت تے ہوئے، ہدایت تے باطل اکٹھا ہو سکدا، حق تے باطل جمع ہو سکدا، ہدایت تے گمراہی بولو جمع ہو سکدی؟ پتہ لگا میرے نبی کہہ رہے نے اے عثمان ادو ہدایت تے ہوئے گا، لہذا حضرت عثمان دے خلاف سازش کر کے ظلمن انہاں نو شہید کیتا گیا۔ انہاں دا قصور کوئی نہیں سی، انہاں دا جرم کوئی نہیں سی، صرف یہودیاں دی سازش سی کہ خلافت دا دروازہ بند کرو وگرنہ تہاڈا ساڈا نام مٹ جانا ہے۔ جی میں اسلام پھیل رہا ہے ساڈا نام و نشان مٹ جانا۔ اے حضرت عثمان، اور انہاں دی ایک اور صفت بھی ہے، او صفت ہے جامع القرآن عثمان۔ جامع سارے بولو جامع القرآن عثمان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلا قرآن نو اوراق وچ جمع کیتا، جمع کر کے ایک کتابی شکل دیتی، اور حضرت عمر فاروق دے دور وچ کم انجی چلدا رہا۔ حضرت عثمان دا دور آیا تے او حضرت عثمان دے دور وچ اختلاف پیدا ہو گیا، اختلاف یہ پیدا ہو گیا پڑھن والیاں دی عربیاں دی زبان اپنی اپنی سی، ہر عربی قبیلہ اپنی لینگویج دے مطابق قرآن دی تلاوت کردا سی، جہدے نال الفاظ دی ادائیگی بدل جاندی سی، معنی نہیں سی بدلدا۔ کی بدل جاندی سی؟ الفاظ دی
ادائیگی. مثال طور کو پڑھتا ہے وضحا، کوئی پڑھتا ہے وضحے. گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ الفاظ دی ادائیگی بدل جاندی، معنی نہیں بدلدا. کیونکہ دیکھو نا پنجابی ہے، آ ساڈی وزیرآباد دی پنجابی ہو رہے، حافظ آباد ٹر جاؤ اتنے پنجابی ہے لیکن وہ ہور طرح دی ہے. پنڈی پٹیاں ٹر جاؤ انہاں دی پنجابی ہور طرح دی ہے. ہور پراں ٹر جاؤ مامو کانجن پراں اوتل ٹر جاؤ تو انہاں دی پنجابی ہور طرح دی ہے. ساری پنجابی پر پنجابی مختلف ہے. انجی عربی ساری پر انہاں دی لینگویج مختلف ہے. الفاظ دی ادائیگی بدل جاندی. اختلاف ہویا، ایک آندا ہے اسی صحیح پڑھنا، دوجا آندا ہے اسی صحیح پڑھنے. قریب سی کہ تلواراں نکل آندیاں. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا، انہاں نے حضرت زید رضی اللہ عنہ دی جناب انہاں دی زیر نگرانی ایک کمیٹی بنائی. فرمایا قرآن نو قریش دی لغت تے اکٹھیاں کرو. کی دی لغت ہے؟ قریش دی لغت ہے. جیڑی نبی پاک علیہ السلام دی لغت سی نا، اس لغت تے قرآن نو اکٹھیاں کرو. انہاں اکٹھیاں کیتا، اکٹھیاں کر کے قرآن دی ایک مجلد شکل تیار کی تھی، اور پھر وہ کاپیاں تیار کیتیاں، اور پھر وہ مختلف قبائل وچ تقسیم کیتیاں، اور اونا کولو اونا دی لینگویج والے جڑے قرآن سن اور اکٹھے کر کے اپنے کول رکھ لے تے اونا نو قریش دی لغت والا قرآن او تیار کروا کے صحابہ دی زیر نگرانی او پھر تقسیم کیتا گیا. اس واسطے حضرت عثمان نو کی آکھیا جاندا جامع القرآن. جامع اس قرآن دی حفاظت دی ذمہ داری کنے اٹھائی ہے؟ پہلا ابو بکر صدیق کو جمع کروایا، پھر حضرت عثمان کو جمع کروایا، پھر ایک لغت اکٹھیاں کیتا، اور آج تک اسے لغت وچ قرآن چلے آ رہے ہیں، انشاءاللہ قیامت تک چلتا رہے گا. ہن اس وقت کافرانو مصیبت پئی ہے کہ قرآن مٹاؤ. قرآن وہ کدی جلاندے نے، کدی کچھ کردے نے، توہین کر. اب پچھلے دنوں بھی سویڈن دے اندر ایک بدبخت نے این عید والے دن، عید دے موقع تے، عید دی نماز دے ٹائم انہیں حکومتی سرپرستی دے اندر قرآن نو جلایا ہے. اس وقت پوری دنیا دے مسلمان وہ پریشان بھی نے، مشتعل بھی نے، اور اسی بھی انشاءاللہ گورنمنٹ پاکستان بھی انہاں اج دے دن اعلان کیتا جی تقدس قرآن دا دن منایا جائے. وہ بھی اج جناب پروگرام کر رہے ہیں. اسی بھی اعلان کرنے ہاں کہ اسی ادی پرزور مذمت کرنے ہاں. تسی کردے ہو؟ جہدے اندر ایمان ہے بولو کردے ہو مذمت؟ اوے ساڈا ایک ہاتھ تھلے نہ کرے جے، ساڈا ایک اور بھی مطالبہ ہے. حکمرانوں اے تہاڈا کم نہیں مذمتاں کرنا، اے تے ساڈا کم رعایا دا. تہاڈا کم ہے وے توپ دا منہ اوتل کرنا، ایٹم بم دا منہ اوتل کرنا. اب فوج کادے لئی رکھی جے؟ اس فوج دا منہ اوتل نو کرو. تہاڈا کم اعلان جنگ کرنا ہے، اعلان جہاد کرنا ہے. اور جے ساڈا قرآن محفوظ نہیں، ساڈے نبی دی حرمت محفوظ نہیں تے اساں جی کے کی کرنا ہے؟ کیوں جی؟ تسی اس چیز دا احتجاج کرتے ہو، تسی اس چیز دا مطالبہ کرتے ہو، اسی بھی کرنے ہیں مطالبہ. اور اساں انشاءاللہ ٹھیک کر لو ہاتھ لے، اللہ تن جزائے خیر دے. اساں جمعے تو بعد ایک پروگرام چھوٹا جا بنایا اتھے، جتھے ہر دفعہ سی جدو بھی کوئی پروگرام ہوئے ترونکر روڈ دے اوپر ساتھی کٹھے ہو کے اسی احتجاج کرنے ہیں. اج بھی اساں انشاءاللہ احتجاج اتھے کرنا ہے. پر رستہ خراب ہے، مینوں پتہ ہے کہ پانی کھڑا ہے، چکڑ کھوبا پڑا ہے، پر پھر بھی انشاءاللہ مینوں میرا ایمان ہے تسی سارے قرآن نال محبت کرنے والے ہو. کوئی بھی بندہ نہیں جائے گا، سارے اتھے کٹھے ہوو گے جا کے انشاءاللہ. ہوو گے کٹھے؟ کونی گل دنیا دے کام ہوندے رہندے نے، سارا کچھ ہو جانا ہے. پر اگر کل قیامت والے دن اللہ نے پوچھیا اور جدو میرے قرآن دی توہین ہو رہی سی تسی ادو کی کردے سو گئے، کی جواب دیاں گے؟ حضرات اساں جن جو کہ ہے ہم آواز تے اٹھانی چاہیے نا، اٹھانی آواز. پہنچو گے اتنے انشاءاللہ جمعے تو بعد سارے اتنے کٹھیا ہونا ہے، سارے بھائی اتنے جمع ہو جائے. اللہ تم جزائے خیر دے، اور اللہ سانو قرآن نال محبت کرن دی توفیق عطا فرمائے. اور یہ قرآن مٹ سکدا، ساری دنیا مٹانا چاہے مٹ نہیں سکدا، پر افسوس ساڈے تے وے اسی قرآن نال تعلق کنا کو جوڑے.
اساں قرآن نال پیار کنا کو پایا، اساں قرآن نال محبت کنی کو کیتی ہے؟ اپنے آپ تے بھی غور کرو، کنا کو اسی قرآن نو پڑھنے ہاں، کنا کو دے تے عمل کرنے؟ آؤ قرآن نال جڑ جاؤ، قرآن نال محبت کرو، قرآن نال پیار کرو، قرآن دے نال جناب دن رات اپنا اس دے نال مضبوط کر لو، پھر انشاءاللہ دنیا کسی نے جرت نہیں ہوئے گی قرآن دی توہین کرن دی۔ نماز تو بعد سب ساتھیوں اتنے پہنچنا ہے، اللہ جزائے خیر دے۔ ربنا تقبل منا انک الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ اللہ جتنے بھی مسلمان بیمار نے سب نو شفا کاملہ عاجلہ نصیب فرما۔ بیماراں واسطے خصوصی طور تے دعا دی درخواست کی گئی ہے۔ کئی احباب نے آکھیا ہے اللہ جیڑا جیڑا جتھے جتھے بیمار ہے اللہ اپنی رحمت نال شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جڑے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما۔ اللہ جڑے پریشان نے انہاں دی ہر قسم دیاں پریشانیاں دور فرما۔ مولا دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، بے اولاداں نو نیک اولاد نصیب فرما۔ اللہ ساڈے ملک دے اندر اپنی رحمتاں نازل فرما۔ اللہ سانو پکا سچا مومن تے مسلمان بنا۔ اللہ سانو اپنی کتاب قرآن دی حفاظت کرن دی توفیق عطا فرما۔ اللہ سانو قرآن نال سچا پیار کرن دی توفیق عطا فرما۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال اللہ سچی محبت کرن دی توفیق عطا فرما۔ اللہ زندگی اسلام دے موت ایمان والی عطا فرما۔ عرشاں والیا توحید والی زندگی تے توحید والی موت نصیب فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔